الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله وصدق رسوله النبي الأمين الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. جب میں کہتا ہوں کہ يا اللہ میرا حال دیکھ، حکم ہوتا ہے کہ اے بندہ تو اپنا نامہ اعمال دیکھ. یوں تو سب نبی اچھے، کلیم اچھا، خلیل اچھا، مگر ان سب نبیوں میں وہ مکے کا یتیم اچھا. صدقم قرآن سناون تے کوئی مننے یا نہ مننے، دعائیں جانی ماری ویسی جراد قرآن دی بننے. اے قرآن نورانی شیشہ جڑا رب دا راہ وکھلاوے، اس نو جڑا پڑھے تے عمل کرے او سیدھا جنت جاوے. میں کو کیوں نہیں پڑھدا دستا سہی، آیا عرش کنو مہمانا میں قرآن. میں تو کیوں نہیں پڑھدا دستا سہی، آیا عرش کنو مہمانا میں قرآن. حق سچ دی صاف کتاب ہمیں، تیرے رب سیدا فرمانا میں قرآن. میں پرک الماری بھر میں دی، ذرا پڑھ کے دیکھ غافل انسانا میں قرآن. میرے نال تو بندہ لا یاری، تیری بخشش دا سامانا میں قرآن. سب ساتھی عقیدت محبت عبادت نیت نال تے جلدی نال درود پاک. مولی صاحب سمجھا شاید کوئی حلوے دا تھال چاہتے ہیں کھڑے. مولی صاحب پوچھا ہوئے کون ہی اون ڈٹھا بھی، تو اپنا مسجد دا امام صاحب ہے، مولوی صاحب ہے، خطیب صاحب ہے. وہاں کہ مولی صاحب میں تو پتہ نہ، تیرا گھر ہے، ہاتھ بدھی کھڑا، میں کو معافی لے میں میدہ. وہاں کہ نہیں بندے دا پوترا اتھا کھڑ نہ ہونے پولیس سڑے نہ تک پولیس دے حوالے کرے نہ. وہاں کہ مولی صاحب میں ہاتھ بدھی کھڑا، مہربانی کر، میں کو معافی لے، غلطی تھی یہ، میں کو تو پتہ ہے تیری اپنی تنخواہ 3500 ہے، تیرے گھر کیا لگا. وہاں کہ نا اتھا بے ایک شرط معافی ہے، میری تقریر سن بعد اتھا کو معافی دے سا. وہاں کہ چلو تقریر سنا، مولی صاحب کی تقریر شروع تھی گئی ہے، ایک گھنٹہ گزر گیا، دوجا گھنٹہ گزر گیا، سوئی جلے تریجے گھنٹے گئی ہے، وہ ٹپ مارتے اٹھی گئے. وہاں کہ مولی صاحب وہ پولیس سر گرم ہو گئی، میں نہ تیری تقریر نہیں سنتا، تو صحیح ہو کم نہ کرے، میں جو 3 گھنٹے والا میرا سیاسی بیان ہے، تو سب اچھی آواز نال سبحان اللہ کو میں بغیر تمہید دے شروع کرے نا. میرے بھائی مولانا عطا المنعم صاحب، عطا المحسن صاحب اور مولانا ضیاء الرحمان صاحب، انہیں دے حکم دی تعمیل کرے دیا حاضری تھی، انہیں دے والد گرامی کل میں ایک دفعہ آیا ہوں، انہیں میں کو گرم گرم حلوہ کھوایا ہا، میں آج انہیں دی قبر دیکھ کے حاضر تھی ہاں. تو سان جرے انہیں دیا تو رینال چنگایا ہوں، میں تو انہیں دے عیسیٰ علیہ سواب بستے سبحان اللہ. میں تو پہلے بہترین انداز دے اندر ہر دل عزیز شخصیت مولانا اکرم طوفانی صاحب،
اجا تو کو اپنی گرج بھی نہ سوئی جو میں آیا بٹھام انہی دی مہربانی ہے جو میرا اکرام کیتے نے مگر نہ انہی دی گرج چھون واسطے بڑے بڑے لوگ ترس دین تو سا سبحان اللہ آدرا سوت میں انشاءاللہ جلدی تو دی جان چھڑے سا میرے تاں تعلق دار دوست مولانا زکریا قاسمی صاحب مولانا محمود الحسن صاحب انہیں احباب دی محبت بھری دعوت میں حاضر تھیاں اور تسان لیکن لوگیں دی زیارت اکابر علماء کرام سٹیج تے تشریف فرمائیں مولانا فرماریان یقیناً اللہ دا عذاب انہیں چھوٹے طلبہ دی وجہ کو ٹال دیندا ہے سارا عقید ہے جنہیں علماء دی قدر کیتی ہے طلبہ دی قدر کیتی ہے اللہ دی قسم منبر رسول تے بیٹھا جتنا بڑا گناہگار ہاں ربی دی بخشش کرتے جنت دے دروازہ کھول چھو ایک آدمی جٹ آدمی نہر دے کنارے تے بہتے وضو بیٹھا کے نہ رہا پانی چلدا پے سرے کی سمجھ نہیں پئی جناب سارے کو نا وے سمجھ تپش تو شروع کراں سرے کی اندی ہے نا سارے ماشاءاللہ نہر دے کنارے آدمی وضو بیٹھا کرے دے تے ان دے نال ایک عالم دین آ کے بیٹھ کے وضو کراں جٹ آدمی دا پانی ایویں عالم دے اگوں پیا گزردا ہا ای جٹ دے دل وچ عالم دی قدر و قیمت تے محبت جو ہئی دل وچ خیال آیا جو میرا استعمال شدہ پانی عالم دے اگوں پیا ٹپ دے میں ایتھاں بہ کے وضو نہ کراں میں ایویں پاس وضو کراں تاکہ عالم دا استعمال شدہ پانی میرے اگوں گزرے میرا استعمال شدہ پانی عالم دا گناہ گزرے توجہ مولوی صاحب سلام بلا کرے سو بہ تھی مجھے انہیں مجھے ودو بابا تساں عالم صاحب نے ڈٹھے بھی اے جٹ آدمی ادھا وضو کیتی بیٹھے اٹھی کے ایویں پاسو بن گئے عالم نے آکھے میاں وضو کرن دا بیٹھا میں کیوں اٹھی گئی وہ آکھے مولانا میرے دل وچ خیال آئے مت میں گناہگار تھی ماں جو عالم دے دو میرا استعمال شدہ پانی پیا ٹپ دے حالانکہ کوئی گناہگار نہ تھی نہ پیا ہا چلدا ہویا پانی پا کے ای آکے ایو جملے آکھن مولانا میں ای واسطے اٹھی آیا تیرا احترام کریں دے ہوئے کچھ عرصے دے بعد جٹ آدمی فوت تھے اندے عزیز و اقارب دے وچوں کئی خواب وچ ڈٹھے پوچھے تیرے نال کیویں گزری ہے او آکے پہلے تے جو تھی وے ہا تھی وے ہا رب نے فرمایا او میرے ملائکہ اندے واسطے جنت دے دروازے کھول دیو دنیا تے میرے عالم دا احترام ہی کرے اجاں جہنم میں سٹا میری غیرت گوارا نہیں عالم دے احترام کرن نال اللہ نے جنت عطا کر دتی ہے طلباء دا علماء دا انہیں نال محبتاں کیتیاں کر اے قرآن والین یقیناً ساری دنیا ختم ہو سکتی ہے قرآن اور قرآن والے ختم نہیں ہو سکتے سبحان اللہ اچھی آواز فرمائے بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وانا له لحافظون اللہ رب العزت نے قرآن پاک نے اندر فرمائے ای ذکر کو نازل بھی اسا کیتے ایدی حفاظت بھی اسا کرنی ہے آ یار جنہیں قرآن نال تعلق جڑے علماء کل سندا رہے دی میری جماعت بہت بڑے بزرگ امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری گزرے نا جنہیں دی ساری زندگی دین دی خاطر ختم نبوت دی خاطر جیل دے اندر گزر گئی ہے آجار ایو بخاری بیٹھے جیل خانے دے اندر انگریز نے گرفتار کیتا ہویا ہے اتنا انگریز تنگ آ گئے اد یار ایویں کرو انگریز نے افریقہ دے وچوں جنگل دا شیر منگوائے بخاری دی بیرک دے اندر چھڑے سو بخاری کو چیر پار پہ کھاوے سی انگریز نے جو کوشش کیتی ہے قرآن کو ختم کرو قرآن والے کو ختم کرو لیکن آ دیکھ تروے سے وقت اللہ دا ولی عطا اللہ شاہ بخاری بیٹھے جیل خانے دے اندر انگریز سپریڈنٹ نے جیل کھولی ہے سامنے جنگل دا شیر چھوڑ دیتے سا بخاری دے سامنے شیر نے پنجے چاتنا منہ کھولے تے بخاری نے قرآن بیٹھا پڑھ دے آدھے او شیرا آج تو میں کو پہچان گے نا کل نانا محمد مصطفیٰ دی نگری اچ میں پہچان گے انسان انہیں بخاری نے قرآن پڑھنا شروع کیتے آواز ہے بسم اللہ الرحمن الرحیم یاسین
والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم يار میرا بخاری قرآن بیٹا پڑھ دے وجود تے زخم دے نشان نا شیر نے پنجے زمین تے ستے نا منہ اپنا بند کیتے سا بخاری دی ران تے آتے اپنا سر رکھے سا بخاری اندی کمر تے ہاتھ بھی پینے دا بیٹے قرآن دیاں تلاوت بھی کرنے دا بیٹے انگریز سپریڈنٹ تلے لتے چیخ نکل گئے سا رو دے دے بخاریا تو بھی سچا تیرا قرآن بھی سچا تیرا محمد مصطفیٰ بھی سچا تیرے محمد تا خدا بھی سچا بخاری نے کے سر ہو تا کو پتا نہیں جدا تعلق قرآن نہ لگنے ایت جانورے کھلا پہچان نصیب کر دے آجا میدن علماء نال تعلق چھوڑیا کر ہاتھ جوڑ کے آدم سفر لمبا طویل کی تے میرے بھیرا میں دی محبت میں کو گھن نہیں ہے میں ترے دی تو دے رہے اسماعیل خان دے درام اتا بھی مدارس دے پروگرام آنا اتا بھی میں ہاتھ جوڑ کیا کہ مہر پانی کری آجی یہ گجرے دور کے اندر میرے علماء دے خلاف کوئی گال نہ کری طلباء دے خلاف کوئی گال نہ کری اللہ کی قسم اگر ولی نی تے یہ علماء نی تو تے میں رات کو ستے پیوں اے رات کی تاریکی دے اندر مدرسے دے نل کے تے ٹڈے پانی نال وضو کر کے تہجد دی نماز کرے پڑھ دینا اوہ ویلا آندے چلے عذاب اللہ ٹال چھڑے دارا دے ہاتھ جوڑ کے آدھا علماء دے خلاف کوئی گال نہ کری اگر علماء دے خلاف گال کی تو اللہ تیرے نسلے دے وچو دین دا علم کس گن سی اگر عالم نال محبت کی تھی ائی اللہ تیری نسل دے اندر قرآن دے قاری تے عالم پیدا کر جنہیں علماء نال محبت کی دینا آ یار علماء دا مقام تے مرتبہ تے دیکھ انہیں دیا قربانیاں تے دیکھ آج تیرے ای معاشرے دے اندر سب تو زیادہ ہی ہے علماء مظلوم ہیں آ ذرا پاکستان دے جیلاں دیکھ جیلیں دے اندر بھی علماء نہیں تخت اعتاب تے سب تو زیادہ علماء نہیں انہیں بنکو تخت اعتاب تے لٹکا دتا گئے چار چار پنج پنج لاشاں میرے علماء دے گھریں دے اندر ہیں انہیں دیا دھینی بھی روندے بیٹھے نا پتر بھی روندے بیٹھے نا والدین بھی روندے بیٹھے نا اللہ تے کمے کوئی علماء نال تعلق نصیب فرماوے جنہیں علماء نال تعلق جوڑے اللہ دی قسم رب نے انہیں کو خواب دے اندر کملی والے دا دیدار نصیب کرائے انہیں علماء کو تو کیا جانتی آ میں کو خدا سما میں تے انہیں علماء دے قدمے چ بہ کے سنے تے پڑھے جنہیں قرآن نال تعلق جوڑے علماء نال تعلق جوڑے میرے مفتی عبدالرؤف سکروی نے اپنی کتاب دے اندر ایک واقعہ لکھے وہ آدن سکر دے اندر ایک قاری صاحب ایمیجی میں مدرسہ اے بھی آباد ہے مولانا عطا اللہ دی قبر تے کرونا رحم تے نہ نزول کیا کی دے اجی دے پیتر تے بھرا قرآن بیٹھے پڑھ دینا قرآن بیٹھے پڑھ دینا یقیناً ملائکہ دی جماعت آدھی کریو سی آو مولوی عطا اللہ اپنی ڈاک وصول کر تیری نسل دے اندر عالم بھی ہیں قرآن دے قاری بھی ہیں تیرا او فیض تے تیرا او مدرسے والا سلسلہ جاری ہے یقیناً جنت دے دروازے کھلے پہ جنید واسطے اللہ تیرے میرے واسطے بھی او انتظام کرے مفتی عبدالرؤف سکھروی نے اپنی کتاب وچ لکھے سکھر دے اندر قاری صاحب مدرسے دے اندر بالے کو پڑھن دیاں مسلمان دے بال قرآن پڑھن دیاں ہندو دی بچی ایک وی اندی آئی مسلمان دی ایک بیٹی دا تعلق ہندو دی بیٹی نال لگے مسلمان دی بچی قرآن پڑھن دی ہے ہندو دی بیٹی دے نال چل کے اندی ہے مسلمان دی بچی دو ترے سال گزرن دے بعد قرآن پاک دی حافظہ بن گئی ہے قاری صاحب نے آخری سبق پڑھایا فرمایا بیٹی بن اج اپنے کنبے قبیلے کو منیاک رب نے تری سپارے والا قرآن میرے سینے چ محفوظ کر دیتے بچی قرآن خوشی نے نال لا کے میں دی پئی ہے ہندو دی بیٹی مایوس تھی کہ غم زدہ تھی کہ پریشان تھی کہ میں دی پئی ہے مسلمان دی بچی سویر دی نماز تو بعد پورے کنبے قبیلے کو گھن کے ہی ہے چاچے مامے تیری استدارے تے والد کو گھن کے ہی ہے قاری صاحب نے تیرہ والے رکھتے ہیں پورا کنبا قبیلہ کے نہیں ہے قاری صاحب نے فرمایا بیٹی ذرا تم ہی کھڑی ہو قرآن سنا اپنے خاندان کو بچی آدھی بسم اللہ الرحمن الرحیم تبارک اللذی بیدی الملک
فهو على كل شيء قدير. الذي خلق الموت خلق الموت خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. بچی قرآن پاک کری سنے دیئے قاری صاحب کو کئی مٹھائی دا ڈبا دیتے کئی نے کپڑے دیتے نا کئی نے رومال دیتے قاری صاحب نے بچی دی دوپٹہ پوشی کرئیے ایکو قرآن پاک دا نسخہ تحفے چ دیتے سا مسلمان دی دین قرآن کو سینے نال لائے اتنے تے کونے دے وچ ہندو دی بیٹی دی چیخ نکل گئی ہے رو تے دے قاری صاحب اگر میرا بابا بھی کلمہ پڑھی کھڑا ہویا میری بھی دوپٹہ پوشی کرا چھوڑیا قاری صاحب نے کہ بیٹی تے قرآن کو ہاتھ بھی نہیں لے آیا میرے قریب بھی نہیں گئی بچی رو تے دے قاری صاحب اے بھی روزانہ اندھی آئی میں بھی روزانہ اندھی آما فرا کتنا ہے تارے قریب واندھی آئی میں کونے دے وچ واندھی آما ای قرآن پڑھ دے یاد کیتے میں قرآن سن دے یاد کر کیتے اجائی مو اونچی آواز نال اتنا اونچی سبحان اللہ کو جو تیرے سجے سجدے دی نیند رکھڑ ہوے سبحان اللہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ ختم نبوت زندہ باد مدارس دینیا زندہ باد مدارس دینیا زندہ باد قرآن زندہ باد دین اسلام زندہ باد. فرمایا بچی ہے کہ قاری صاحب بھی روزانہ آندی آئی میں بھی روزانہ آندی آما فرق کتنا ہے تیرے قریب باندھی آئی میں کونے دے وچ باندھی آما ای قرآن پڑھ دے یاد کیتے میں قرآن سن دے یاد کیتے قاری صاحب نے کہ بیٹی کھڑی ہو تو بھی قرآن سنا ادی لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. بچی قرآن پاک کڑی سنے دیے اتنے تے قاری صاحب استاد دی روحانی والد ہوندے ایندے کول بھی اٹ بھٹا کوئی نہ اپنے سر والا رومال اتارے سن بچی دی دوپٹہ پوشی کری اس ایکو بھی کلمہ پڑھا چھوڑے سن قرآن پاک دا نسخہ تحفے چ دتے سن بچی آدھی وندی لا الہ الا اللہ محمد رسول اللہ بچی کلمہ پڑھ دیا گھر داخل تھئی ہے ماں نے کیوں بیٹی اے مسلے دی کتاب واپس دیا مگر نہ تیرا بابا آیا تیرا سر قلم کر چھوڑے سی بچی رو پیا دی امی جان ابے کو مارن دا نام دے میرے رب کو بچاون دا نام دے میرے رب دا دعوے کل اللہم مالک الملک تو تل ملک من تشا و تنزی الملک من من تشا و تو عز من تشا و تو ذل من تشا بیدی کل خیر اللہ کالا کل شیء قدیر. بچی کری اللہ دی بڑائی کری بیان کر دیے اللہ دی ملکیت کری بیان کر دیے اتنے تئیں دا والد بھی آ گئے آتے دے بیٹی خبردار سامنے دیکھ تو من چلائی مارا تے ہی تو دکا دے سا زمین دی طرف سے تیری جان چلی گئی سی بی بی رو دے دی ابا جی اے تے دو من چلائی مارا تے دا من چلائی مارا تو دکا دے پر بھی میں قرآن نہیں چھوڑ سکدی میں تے قرآن دے اندر آسیا دے واقعات پڑھی کریاں بی بی مریم دا قصہ پڑھی کریاں اما عائشہ دی صفائی پڑھی کریاں میں قرآن نہیں چھوڑ سکدی یارو اللہ تیرے میرے دھیری کو بھی یہ استقامت نصیب فرماوے انہیں قرآن دی دولت نال محبت نصیب فرماوے. رب کعبہ دی قسم جنہیں قرآن نال تعلق یاری لئیے جنہیں تعلق جوڑے اللہ نے دنیا بھی بنا چھوڑیے آخرت بھی بنا چھوڑیے ایک ہفتہ پورا میرے علماء نے لکھے یہ بچی تے ظلم تے تشدد تے ہفتے تو بعد رات دی تاریکی تے عالم دے اندر بچی اٹھی ہے تہجد دی نماز واسطے مصلی تے کھڑی ہو گئی ہے ادی اللہ اکبر سبحانک اللہ اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا اله غيرك. قران پاک دی تلاوت شروع کیتی ہے ایک سپارہ ختم دو سپارے ختم تین سپارے ختم چار سپارے ختم یارو اٹھ سپارے ایک رکعت
تک پڑھے نا دوسری رکعت کھڑی ہو گئی ہے پر کھڑی پڑھ دیا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا غنيما وغساقا علی پور سفر نہیں کیتا لمبا سفر کیتے ہاں علی پوری لیکن علی پوری نا مزاج ہے جیندے جاگدے مجمع تقریر کرنے ہیں سبحان اللہ سبحان اللہ اللہ سے ہاں تسا سارے کو مکہ مدینہ دکھاوا سبحان اللہ آمین علماء سمیت طلباء سمیت اللہ تو کو میں کو مکہ ہی دکھاوے مدینہ طیبہ ہی دکھاوے جتا لکھے کرے سونے نبی دے روزے مبارک تے ما بين بيتي ما بين بيتي ومنبري روزة بالرياض الجنة میرا عقیدہ میرے اکابر علماء دا عقیدہ کملی والا اپنے روز مبارک زندہ حیات ہے میرے شیخ میرے سارے اکابر دا یہ عقیدہ ہے فرمایا بچی کریے قرآن پاک کی تلاوت کرن دی کھڑی ہے فجر دی نماز ادا کیتی ہے موت والا فرشتہ آگے مصلے تے بیٹھی ہے تے موت واقع ہو گئی ہے زبان تے کلمہ بھی جاری ہے تلاوت قرآن بھی جاری ہے آ میرے علماء موجود ہیں پوچھنے کل زمین اپنی جگہ تو بدل سکتی ہے آسمان اپنی جگہ تو بدل سکتے کملی والے دی زبان مبارک تو نکلا ہویا فرمان نہیں بدل سکتا میرے سونے نبی نے فرمایا تیرا مرد عورت بچہ بڑھڑا دنیا تے جڑا کم کرے دا فوتی سی معاشر دے میدان وچ میں اٹھایا ہوئے سی بچی قرآن پاک دی تلاوت کرے دی اٹھ سی علماء نے لکھے بچی دا چہرہ پیا چمک دے ایویں چمکتا وے جویں آسمان تے چڑھوی دا چادر چمک دے ایں دے والد نے اپنی ترتیب دے مطابق لکڑیاں جمع کیتن بچی دا وجود لکڑیاں تے رکھی کرن بھا کرے دے تے بھا نہیں لگدی روندا ہے کاری صاحب کولائے او کاری جی کیا وجہ بچی دے وجود تے بھا اثر نہیں کرن دی کاری صاحب نے کہ تو کوئی پتہ نہیں جڑے سینے دی تپتی طرف دا قران لکھی بنے دنیا دی بھا تے دنیا دی بھا جہنم دی بھا بھی نہیں چلا سکدی آ یار بچی قران پڑھدیاں تے کلمہ پڑھدیاں روانی پئی ہے معاشر دے میدان وچ میں اٹھائی ہوئی سی میرا مولانا عطا اللہ بھی نماز دے دوران شہید ہوئے معاشر دے میدان نماز پڑھدا اٹھائے ہوئے سی میرے بہت بڑے خطیب مبلغ اسلام علامہ سید عبدالکریم شاہ رحمت اللہ علیہ ڈی جی خان والے چھ رمضان المبارک کو تراوی تو بعد گھر تشریف بنائیں بیٹی قرآن پاک کی تلاوت بیٹھی کرے دی ہے آپ نے پوچھے بیٹی کیا بیٹھی کرے دی ابا جی سویرے سکول دے اندر حسن قرات دا مقابلہ ہے مشق بیٹھی کرے دیا آپ نے فرمایا پڑھ بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وطور سینین تے زبان گئی ہے اے بھی فوت ہو گئے میرا شاہ بھی قرآن پڑھتا اٹھایا ہوئے سی خان پور دی دھرتی تے چل حافظ الحدیث حضرت مولانا عبداللہ درخواستی دا جانشین مولانا شفیق الرحمان درخواستی جمعہ والے دی عصر دی نماز تو بعد سورہ کہف پڑھتا ہوا دنیا تو رخصت ہے قرآن سینے تے کھلا ہا معاشر دے میدان وچ اٹھایا ہوئے
سی اے میرے مدارس والے علماء نہیں آ یار قریب دین پور شریف دا قبرستان ہے اللہ تے کو میں کو گھن ونجے جری زمین کو میرے لاہور ہی نے جنت دا ٹکڑا کے میں کئی مرتبہ گیا جتا نمونہ ہے اسراف مولانا لقمان علی پوری ستا آیا عبد شکور دین پوری ستا آیا قبرستان دا دروازہ کھول سب تو پہلی قبر مولانا لال حسین اختر محافظ ختم نبوت ستا آیا تھوڑا جا قدم اگو تے چا عبید اللہ سندھی ستا آیا اللہ نے تے کو میں کو ایسے قابر عطا کیتن خدا دی قسم جنے کو خواب دے اندر کئی بار کملی والے دا دیدار نصیب تے میرے لال حسین اختر کو کئی پوچھے او لال حسین اختر زندگی گزر گئی ہے تیری ختم نبوت دا پرچار کریں گے کہ نہیں کملی والے دا بھی دیدار تے لال حسین اختر دی چیخ نکل گئی ہے رو پیادے لوگو جری رات لال حسین اختر کو خواب دے اندر کملی والے دا دیدار نصیب نہ دیوے وہ نمار سویر کو خون دیا الٹے شروع دیوے دینا میرے قابل اے گزرن اے عاشق رسولن اے قرآن دی عزت دے عظمت خود دے ناموس والے ناموس دی خاطر اپنی جان دے من والے لوگان اللہ نے تیرا میرا ایسے قابل نال تعلق جوڑے عبید اللہ سندھی دی ہوں قبرستان دے اندر عبداللہ درخواست دی خلیفہ غلام محمد دین پوری عبدالحادی دین پوری یار کتنا خوش نصیب ہے ایتھا بھی درویش وقت مولانا عبدالمجید لدھیانوی دی قبر ہے اللہ دی قبر تے کروڑا رحمت دا نزول کرے پورے علاقے دے اندر میرے لدھیانوی دا فیض اللہ میرے شیخ حبیب مولانا منیر انہیں کو ان لمبی عمر دے اللہ انہیں دا سایہ تیرے میرے سرے تے تا دیر آباد و شاد فرماوے علماء دی قدر کر علماء نال محبت کر منبر رسول تے بیٹھا یہ علماء دعا کرے سن اللہ تیری نسل دے اندر قرآن دے کاری دیالن پیدا کر چھوڑے